پروگرام دے اس حصے دے وچ، کیونکہ آپاں پہلے وی غزہ دی گل کیتی ہے اور اک ظلم و بربریت دی گل کیتی ہے، ہن آپاں گل کردے ہاں بھارت دی، کیونکہ بھارت دے وچ ظلم دی تاں انتہا ای ہو گئی ہے اور خاص کر کے مسلماناں دے خلاف تاں انتہا ای کر دتی ہے۔ اینے مظالم، اور اوہ وی عید دے موقع دے اتے، عید الاضحیٰ دے موقع دے اتے بہت وڈا وار کیتا گیا ہے کہ نماز عید اور قربانی دے اتے پابندی لا دتی ہے۔ اج تسی بھارت دے وچ قربانی نہیں کر سکدے، نماز نہیں پڑھ سکدے۔ مودی دے زیر اثر ریاستاں دا حال اینا برا ہو چکیا ہے کہ اوتھے مسلماناں دے مذہبی تہوار ہی محفوظ نہیں ہیگے۔ ہندوتوا انتہا پسند جیہڑے غنڈے ہیگے نیں، اوہناں دی غنڈہ گردی جاری ہے اور مودی دے اقدامات نے سارا کجھ واضح کر دتا ہے۔ جیہڑا ایہہ لبادہ جھوٹ دا اوڑھیا ہویا سی نا، اوہ سارا واضح ہو گیا۔ بھارت دے سیکولر جیہڑے دعوے نیں، اوہناں دا جنازہ اوہناں نے موڈھے تے رکھیا ایہناں ساریاں چیزاں نے اور لجا کے قبرستان دے وچ دفنا وی دتا ہے کہ چلو بھئی، کم ہو گیا جے ایہدا۔ اور جیہڑا ایہہ جمہوریت ہے، اس جمہوریت دا جیہڑا جیم ہے اور اس جیم دے وچ جیہڑا نقطہ ہے، اوہ وی نہیں ہیگا۔ یعنی بھارت دے وچ جمہوریت دا جیہڑا جیم دا نقطہ ہے، اوہ وی نہیں ہیگا۔ ایتھوں حساب لا لو تسی۔ ایہہ دنیا دے سامنے جیہڑا سیکولر ہون دا جیہڑا دعویٰ کردا ہے، اوہ دعویٰ صرف تماشائی ہے، ہور کجھ نہیں ہیگا۔ مودی نے ایہہ چیز ثابت کیتی ہے کہ بھارت دے وچ کوئی وی محفوظ نہیں ہیگا ہندو توں علاوہ۔ کی کوئی بین الاقوامی ادارہ اس ظلم دے خلاف بولے گا؟ کی ایہنوں کوئی تلابیاں پاوے گا کہ نہیں پاوے گا؟ کی مودی دی اس فاشسٹ سوچ نوں کوئی روکے گا کہ نہیں روکے گا؟ بھارتی میڈیا دیاں جیہڑیاں حالیہ رپورٹاں نیں، اوہ سامنے آندیاں پئیاں۔ اوہناں دے وچ مودی حکومت دا اک ہولناک چہرہ بے نقاب، اک ڈراؤنا، جس توں ڈر جاندا بندہ، اوہ چہرہ ہے۔ عید الاضحیٰ دے موقع دے اتے مودی حکومت نے سخت وارننگ دتی ہے کہ مجھ دی قربانی نہیں کرنی، گائے دی قربانی، یعنی اوہدے اتے مکمل پابندی لا دتی ہے۔ بچھڑے اور اونٹ دی قربانی دے اتے وی پابندی لا دتی گئی ہے اور اتر پردیش دے وزیر اعلیٰ ایہہ یوگی آدتیہ ناتھ جیہڑے نیں، اوہنے دھمکیاں دتیاں نیں۔ اوہنے عید الاضحیٰ دے اتے قربانی کرن والیاں نوں دھمکیاں دے دتیاں نیں۔ ایتھوں اندازہ لا لو تسی۔ نماز عید پڑھن والیاں نوں وی سخت دھمکی دتی ہے اور دوجے پاسے اتراکھنڈ دا جیہڑا وزیر اعلیٰ ہے، اوہ وی سامنے آ گیا۔ اوہنے وی عید الاضحیٰ دے موقع دے اتے سخت تنبیہ کیتی ہے اور دھمکیاں دتیاں نیں۔ سڑکاں دے اتے اور کھلی جگہ دے اتے مذہبی سرگرمیاں اوہ نہیں ہونیاں، ایہہ بند کرو، ایہدا آرڈر جاری کرتا اوہنے۔ ہن مسلمان جیہڑا ہے، اوہ آپدے سب توں وڈے تہوار دے اتے سجدہ وی نہیں کر سکدا۔ ایہہ کتھے دا قانون ہے؟ ایہہ کاہدا قانون ہے؟ ایہہ کیہڑی جمہوریت ہے؟ ایہہ کیہڑا سیکولرزم کنٹری ہے جو صرف اور صرف مسلماناں نوں نشانہ بناندا ہے؟ ظلم اور تعصب دی جیہڑی حد ہے، ختم ہو چکی ہے۔ کلکتہ ہائی کورٹ نے وی جیہڑا نا ہندوتوا دے دباؤ وچ آ کے فیصلہ دے دتا ہے۔ عدالت دا ایہہ کہنا ہے کہ گائے دی قربانی عید دا حصہ نہیں ہو سکدا، یعنی ایہہ مجھ دی قربانی جیہڑی ہے، ایہہ عید دا حصہ نہیں ہیگا اور اسلام دے وچ ایہدا کوئی وی جیہڑا نا حکم نامہ نہیں ہیگا۔ ایہہ آرڈر جاری کیتا ہے۔ مغربی بنگال دے وچ وی بی جے پی سرکار نے پابندی لائی ہے اور اس ظالمانہ پابندی دے بعد ہندو تاجر جیہڑے نیں نا، جیہڑے ہندو تاجر نیں، اوہ سڑکاں دے اتے آ گئے ہے کہ بھئی ہندو تاجر جیہڑے نیں، اوہ مودی سرکار دے خلاف سراپا احتجاج نیں۔ ایہناں ہندو تاجراں دا جیہڑا روزگار ہے، اوہ اس کاروبار دے نال جڑیا ہے۔ ایہہ مودی دی نفرت انگیز سیاست نے اوہناں دا کاروبار ہی ٹھپ کرتا ہے، بند کرتا ہے۔ مودی نے آپدی گندی سیاست واسطے آپدے ہی لوکاں دا نقصان کرنا شروع کر دتا ہے، جو کہ ایہدے واسطے دن گنتی دے گنے جا چکے نیں۔ مودی سرکار مطلب انھی ہوئی پئی ہے۔ ایہدے ڈیلیاں، جیہڑے ڈیلے نیں نا، اوہ کہندے نا، ایہدے دیدیاں وچ شرم نہیں ہیگی۔ میں دیدے کہنا سی، میرے ڈیلے منہ چ آ رہیا سی۔ ایہدے دیدیاں چ نا شرم نہیں ہیگی۔ ایہہ آپدی عوام دا بھٹھا بھائی جاندا ہے، ایہہ آپدی عوام دا وی بیڑا غرق کردا پیا۔ چلو، مسیحی برادری نال، مسلماناں دے نال تاں اک ظلم وی ہیگا، جبر وی ہیگا، نفرت وی ہیگا، ایہدا آپدا طبقہ وی ایہدے توں تنگ ہے، اوہ نک تے آیا پیا۔ مودی حکومت دا اک ہور بہت وڈا سچ سامنے آیا ہے۔ نریندر مودی جیہڑا اوہ ٹیلی پرامپٹرز دا عادی ہے اور اج تک کدی آزاد میڈیا دا سامنا نہیں کیتا اوہنے۔ اوہ دنیا دے سامنے وڈے وڈے دعوے کردا ہے، لیکن آزاد صحافت جیہڑے تکھے تکھے، مصالحے آلے، کرارے، سی سی کرن آلے جیہڑے سوالات نیں نا، اوہناں توں ڈر کے بھج جاندا ہے۔ ناروے یاد ہے نا، کداں جیہڑا نا اوہ ڈڑکی لا کے بھج گیا سی، سائیڈ تے ہو گیا سی، کیونکہ نہیں جواب دیندا۔ ایہنوں باقاعدہ اک ٹیلی پرامپٹر ایہدے اگے لاندے آ، صرف ایہہ اوہ ویکھ کے پڑھدا ہے، بلکہ اوہ وی کن چ کوئی دسدا ہے کہ بھئی آہ پڑھ۔ مودی نے بھارت دے وچ آپدی نااہلی چھپان واسطے بہت وڈا جیہڑا حربہ ہے اوہ اپنایا ہے۔ معاشی تباہی اور اقلیتاں دے اتے مظالم نوں چھپاؤن واسطے آزادیِ صحافت ختم، تمام، ٹاٹا، بائے بائے۔ اوہناں نے بھارتی میڈیا نوں خرید کے آپدا غلام بنا لیا ہے کہ جو میں کہوں گا صرف وہی چلے گا۔ اور میں نہیں ایہہ کہندی پئی، بھارتی جریدہ دی وائر نے ایہہ بڑی ہوئی ہمت دکھائی ہے۔ دی وائر نے مودی دے بکاؤ گودی میڈیا دے شرمناک کردار دیاں دھجیاں ہوا دے وچ بکھیر دتیاں، اوہدے چیتھڑے بکھیر دتے نیں۔ اچھا، رپورٹ دسدی ہے کہ بھارتی میڈیا مودی دے اشاریاں دے اتے نچدا ہے اور اوہ دن رات مسلماناں دے خلاف زہر اگلدا ہے اور جھوٹ پھیلاندا ہے۔ مودی سرکار دا ایہہ، مینوں تاں خیر میں معذرت چاہنی ہاں، میں معافی چاہنی ہاں تہاڈے کولوں کہ میرے منہ چوں بار بار مودی سرکار، مودی سرکار کی ہے، اوہدے وچ سرکار دا سین وی نہیں ہیگا۔ مودی۔ اج توں بعد اگر میرے منہ چوں مودی سرکار نکل جاوے تاں میں معذرت چاہنی ہاں، ویسے غلطی ہو جاندی ہے۔ مودی۔ مودی دا ایہہ انتہا پسند چہرہ ہن کسے توں چھپ نہیں سکدا۔ بھارت دے وچ مسلماناں دا ساہ لینا وی محال ہویا پیا۔ مساجد دے اتے حملے کردے ہے، اوہ معمول بن چکیا ہے۔ یا پردہ کرن تے پابندی ہے، حجاب کرن دے اتے پابندی ہے۔ ہن اس توں بعد عید دی نماز دے اتے وی وار کر دتا ہے۔ ایہہ قربانی دی عید دے اتے وی ظالمانہ وار کر دتا ہے۔ نہیں، اک باقاعدہ منظم سوچی سمجھی سازش ہے۔ اور ایہدا مقصد کی ہے؟ ایہدا مقصد مسلماناں نوں اوہناں دے مذہبی جیہڑی شناخت ہے، اس توں محروم کرنا ہے۔ لیکن مودی اور ایہدے جیہڑے چیلے، چمچے، کڑچھے، ڈوئیاں، ایہہ حقیقت بھلدے پئے نیں کہ ایمان دی جیہڑی شمع ہوندی ہے نا، اوہ ظلم دے نھیریاں دے نال بجھدی نہیں ہے اور نہ اوہنوں بجھایا جا سکدا ہے۔ تاریخ گواہ ہے کہ جدوں وی کسے جابر نے ظلم دی انتہا کیتی ہے نا، اوہ آپ ہی مٹیا ہے اوہدے وچ۔ ایہہ دلی دے تخت دے اتے بیٹھے فاشسٹ حکمران جنا چاہے ظلم کرن، حق دی آواز نوں طاقت دے زور دے اتے دبا نہیں سکدے۔ اس پورے منظرنامے نے اک بہت وڈی حقیقت واضح کر دتی ہے کہ بھارت ہن اک سیکولر ریاست نہیں ہیگا، بلکہ اک خالص انتہا پسند ہندو ریاست بن چکیا ہے۔ اوتھے جیہڑے دوسرے مذاہب توں تعلق رکھن والے لوک نیں، اوہناں دے بنیادی انسانی حقوق پامال ہوندے پئے آ۔ اور دنیا بھر دے جیہڑے انسان نیں، جنہاں دے ضمیر زندہ نیں، اوہناں نوں جاگنا چاہیدا ہے۔ اور خاص کر کے جیہڑی آہ مسلم امہ ہے نا، ایہنوں اک مٹھی برابر ہونا پئے گا، بیدار ہونا پئے گا۔ اور جیہڑا نا ایہہ مودی جیہڑا ہیگا، ایہدے جابرانہ رویے دے خلاف عالمی سطح دے اتے آواز چکنی چاہیدی، اور خاص کر کے اس مدے تے تاں لازمی چکنی چاہیدی ہے۔ ایہدا جو دل کردا اوہ کر لیندا ہے۔ مودی دا ایہہ مکارانہ چہرہ ہن دنیا دے سامنے ننگا ہو چکیا ہے اور وقت آ گیا ہے کہ اس ہندوتوا دے خونی ایجنڈے نوں روکیا جاوے۔ بہرحال، میں اک چیز ایتھے مزید واضح کر دیواں کہ اج عید دا دن سی، لیکن بہت ساریاں چیزاں اوہناں نوں وی مدنظر رکھنا اور اوہدے اتے گل بات وی کرنا، کیونکہ کم وی ہے اوہ نالوں نال چلدا رہندا ہے۔ اک واری فیر ویسے دکھی دل دے نال، کیونکہ جدوں ایہہ گلاں سننے آں تاں فیر دل وی جیہڑا نا اوہ دکھی ہو جاندا ہے، اور دکھی اوہی انسان ہوندا ہے جیہدا آہ والا پرزہ کم کردا ہے۔ جیہدا آہ پرزہ نہیں کم کردا، اوہنوں چڑھی دی لتھی دی کوئی نہیں ہیگی، اوہنوں فکر فاقہ ہی کوئی نہیں، جدوں آہ ہی نہیں چلدا ہیگا۔ تے جیہڑے بہت سارے لوک نیں، جیہڑے باشعور نیں اور عقل رکھدے نیں اور درد دل رکھدے نیں، احساس رکھدے نیں، اوہناں ساریاں واسطے اک واری فیر ہے کہ اج عید دا جیہڑا اوہ پہلا دن جیہڑا اوہ سمجھ لو کہ لنگھ ہی گیا۔ اور میں اک واری فیر دلی طور تے تہانوں عید مبارک کہنی آں، جنے وی دیکھن والے ہیگے نیں۔ اور اینڈ تے ایہہ التجا وی کردی آں، درخواست وی کردی آں کہ اپنے آسے پاسے دے لوکاں دا خیال رکھو۔ اور جیہڑا ایہہ ظلم دی جیہڑی داستان سنائی ہے، اگر تسی ایہدے تے کوئی پارٹیسپیٹ نہیں کر سکدے تے ایہدے واسطے دعا کر سکدے ہیں کہ غزہ دے لوکاں واسطے دعا کیتی جا سکدی ہے۔ بھارت دے وچ جیہڑے مسلمان نیں، جنہاں دے اتے ظلم ڈھایا جا رہیا، اوہناں واسطے دعا کر سکدے ہیں اور اپنے آسے پاسے جیہڑے غریب لوک نیں، اوہناں دی کسے وی طریقے نال مدد وی کر سکدے ہیں۔ اور اک واری فیر جی کہ عید دیاں خوشیاں جیہڑیاں نیں، اوہناں نوں مناؤ ضرور اور اپنے آسے پاسے دھیان وی رکھو اور اپنی صحت دا خیال وی رکھو۔